اللہ تعالی لے قصیدہ بردہ شریف والے جنہ مولا صلی اللہ علیہ وسلم لکھے ہے آپ فالق زدہ سے فالق ہو گیا آپ رات نو ستے نے فرمایا کہ لوکاں دے قصیدے پڑھنا وا لوکاں دیاں گلاں کرنا لوکاں دے بارے وچ شعر و شاعری کرنا بادشاہاں دے قصیدے لکھنا کیوں نہ اج اس ہستی دا تذکرہ کیتا جائے اس ہستی دا قصیدہ لکھیا جائے اس ہستی دے بارے بارگاہ وچ استغاثہ پیش کیتا جائے جدا وجود ہر جدا موجود ہونا میں قرآن دی ایک مثال میں عرض کراں جدوں غلاف کعبہ چکے غلاف کعبہ نو کافراں نے پکڑ کے اللہ دی بارگاہ دے وچ عرض کیتا اللہم ان کان ھذا هو الحق فامطر علینا حجارۃ من السماء یا اللہ اے جڑا قرآن اور اے جڑا رسول تیرا ہے نا اگر یہ حق ہے ایسا نہیں مننا تے پھر فامطر علینا حجارۃ من السماء ساڈے تے آسمان تو پتھر برسا ایڈی چھوٹی جی گل تے نہیں فامطر علینا حجارۃ من السماء وما آسمان تو پتھر برسا کہ اللہ نے کی فرمایا وہ تے اگلے لفظ کی نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوب جملہ سنو فرمایا محبوب جدوں تک تسی انہاں دے وچ موجود ہو مطلب کی جدوں تک تہاڈا وجود اطہر انہاں دے وچ موجود ہے انہاں نو کوئی عذاب نہیں آوے گا ما کان اللہ لیعذبہم وانت فیہم آج او امام بصیری نے کیا اے وہ دا تذکرہ کریے جدے وجود اطہر دے نال جدے وجود اطہر دی برکت دے نال کافراں تے عذاب نہیں ہوندا اساں تے مسلمان اساں دے مسلمان فرمایا امام بصیری رحمت اللہ علیہ نے مبارک لکھیا لوکاں تانے دینے شروع کر چھڑے آؤ جدا تذکرہ کرنا سے جدا ذکر کرنا سے کتھے نے طبیب امام بصیری رحمت اللہ تعالی علیہ قصیدہ لکھیا قصیدہ لکھ کے سو گئے فرمایا نبی پاک رات گرم ہویا سرکار دی زیارت ہوئی اکھاں بند کیتیاں سرکار دی زیارت ہوئی تے فرمایا امام بصیری ذرا او قصیدہ تے سنا جڑا ساڈی بارگاہ عرض کیتا توجہ میرے ول کریا جے کہ او قصیدہ سنا جڑا ساڈی بارگاہ وچ لکھیا ہی او استغاثہ پیش کر جڑا ساڈی بارگاہ وچ استغاثہ پیش کرنے دا ارادہ رکھنے سے امام بصیری رحمت اللہ تعالی نے قصیدہ عرض کیتا قصیدہ سنا کے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنا دستے مبارک سرکار امام بصیری دے جسم مبارک تے پھیریا امام بصیری رحمت اللہ تعالی علیہ شفا ہوئی جدوں امام بصیری اٹھ کے ٹرن لگ پے امام بصیری رحمت اللہ تعالی علیہ حضور والا اے او بارگاہ امام بصیری سانو دسی ہے میں جملہ جڑا پہلے جملہ عرض کیتا ہے ہر دکھ دی دوا مصطفیٰ دی ذات ہے ذکر مصطفیٰ ہے کہ جڑا ہر درد کی دعا ہے ہن میں تانوں صرف آخری جملے دی طرف لے کے جانا چاہتا امام بصیری رحمت اللہ تعالی علیہ لوکاں نوں گویا کہ زبان حال اے کہہ رہے نے کرم سرکار دا جدو ہو جائے نا کہ حضور دا ذکر پاک ہے کہ جڑا بیماراں نوں شفا دیندا ہے تندرستاں نوں اور شفا یاب کردا ہے اور جیڑا حضور دا تذکرہ کردا ہے حضور دا ذکر کردا ہے پھر موت آئی بھی انہوں مار نہیں سکتی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا پھر انہوں حیات طیبہ عطا کیتی جاندی ہے اس ذکر پاک دی برکت نال میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ ساڑے مرحوم دی کامل و اکمل بخشش و مغفرت فرمان اور انہاں دے درجات وچ بلندیاں اور رفتاں عطا فرمان وما توفیقی الا باللہ دوران گفتگو اگر کوئی غلطی میرے کو سرزد ہوئی اللہ دی بارگاہ وچ تواڈے کولوں معافی دا طلبگار ہاں وما توفیقی الا باللہ